اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ صدق اللہ العظیم رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی. محبتنا درود پاک. معزز محترم علماء کرام، جامعہ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے غیور نوجوان بزرگ مسلمانوں، محترم جناب حضرت مولانا مفتی حبیب الرحمان درخواستی صاحب دامت برکاتہم العالیہ، جناب حضرت مولانا عبد الکریم ندیم صاحب دامت برکاتہم العالیہ، ان حضرات دی شفقت دی وجہ تو حاضری دا موقع ملیا ہے. انتہائی اختصار دے نال ثواب دی نیت نال دو چار جملے عرض کرنا چاہنا. دوستو، میں ایک سوال کر رہا ہوں. میرا دل کہہ رہا ہے کہ تسی سارے قرآن دی محبت وچ آئے ہو. کیا یہ گل ٹھیک ہے؟ ہاتھ کھڑا کر کے دسو مینوں. جزاک اللہ. میں کیا میرے پروردگار اے خانپور دا سارا مجمع قرآن دی محبت وچ آیا ہے، انہاں دا کی کرنا ہی؟ فرمایا ہے جے سارا مجمع قرآن دی محبت وچ آیا ہے تے کل قرآن انہاں دی محبت وچ آئے گا، تے جدی محبت وچ قرآن آ گیا انہوں جنت وچوں جان لئی روک کوئی سکدا نہیں. جزاک اللہ. دوستو، کائنات دے اندر جتنیاں بھی چیزاں موجود نے، ہر چیز دی کوئی نہ کوئی خاصیت، کوئی نہ کوئی صفت، کوئی نہ کوئی خوبی ضرور ہوندی ہے. اور جیڑی چیز دی خاصیت ہے وہ کسے بھی لمحے چیز تو جدا نہیں ہوندی، چیز تو علیحدہ نہیں ہوندی. میں اپنی تمہید نو سمیٹنا چاہنا. چینی دی خاصیت ہے مٹھاس. ہن مٹھاس کسے بھی دور دے اندر چینی تو جدا نہیں ہو سکتی. وجہ یہ ہے کہ مٹھاس خاصیت ہے چینی دی. میں سمجھانا ہے چاہنا، جس طرح مٹھاس خاصیت ہے چینی دی، جس طرح تبانی خاصیت ہے سورج دی، جس طرح خاصیت ہے چاند دی، جس طرح بلندی آسمان دی خاصیت ہے، جس طرح پستی زمین دی خاصیت ہے، جس طرح چمک ستارے دی خاصیت ہے، جس طرح مہک پھلا دی خاصیت ہے، اسی طرح ہدایت مصطفیٰ دے یارہ دی خاصیت ہے. چاند سے چاندنی جدا ہو جائے نہیں ہو سکتا، سورج سے تبانی جدا ہو جائے نہیں ہو سکتا، مصطفیٰ کے یاروں سے ہدایت جدا ہو جائے نہیں ہو سکتا. ہدایت خاصیت ہے مصطفیٰ کے یاروں کی. اگر کوئی چیز اپنی خاصیت نہیں چھوڑتی تو ہدایت مصطفیٰ کے یاروں کو کیسے چھوڑے؟ بڑا قصور نہیں، ٹائم ہی ہے مجھے توجہ کرنا. الہ العالمین نے اعلان فرمایا. میرے معزز سامعین، میں کیا میرے رب کریم
میں نبی دے یاراں دی خاصیت وینا تے مینوں ہدایت نظر آوندی ہے۔ اے میرے رب کریم ذرا طالب علم نو اے وی تے دسنا کہ نبی دے یاراں دی خاصیت کیویں بنی۔ فرمایا نبی دی محفل وچ نبی دی صحبت وچ اے پیر رکھ دے جاندے نے تے میں ہدایت نال نوازدا جانا وا۔ اے میرے پروردگار ذرا اے وی تے دسنا اے کیڑا نبی ہے؟ فرمایا انہاں نو آمینہ دا چن کہندے نے، انہاں نو عبداللہ دا در یتیم کہندے نے، انہاں نو بدر الدجا کہندے نے، انہاں نو شمس الضحیٰ کہندے نے۔ خان پور دے رہن والے اے او کملی والے نے صلی اللہ علیہ وسلم کہ جنہ دے بارے ابو جی رحمت اللہ علیہ انج تڑپ دے سن کہ کہہ کے شاہی نہیں بدر بھی شرمایا ہے، کہہ کے شاہی نہیں بدر بھی شرمایا ہے، جب سے سرکار کا رخ زیبا نظر آیا ہے، جب سے سرکار کا رخ زیبا نظر آیا ہے، ان کے ایک ایک اشارے پہ ہر ایک فدا، دیکھیے چاند بھی قدموں میں اتر آیا ہے، دیکھیے چاند بھی قدموں میں اتر آیا ہے۔ ربا نبی تے تیرے آدم بھی نے، آدم تو عیسیٰ سارے تیرے نبی نے علیہم السلام، تے ربا دسنا تیرے نبی دی کنی شان ہے۔ فرمایا خان پر دے مجمع نو سمجھانا، اللہ دا قرآن کہندے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام۔ توجہ کرنا، مشیت نے آکھیا جدوں باری میرے یار دی آئی، باری جدوں میرے بیلی دی آئی، باری جدوں میرے دوست دی آئی، تے میں اعلان کرنا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ۔ یار دیواری ہوئے میں صرف نشانیاں وکھانا، تے جدوں باری حبیب دیا جائے، جدوں باری اپنے محبوب دیا جائے، میں شیوانی وکھاندا۔ فرمایا اسرا میں سیر کرانا وا، اللہ اکبر کبیرہ، بزم کونین کی جبھی سواری چلی، آسمان اور زمین تک کی صفیں بچھی گئی، انبیاء آ گئے مرسلین آ گئے، انبیاء آ گئے مرسلین آ گئے، مقتدی آ گئے تو امام آ گیا۔ توجہ کرنا، اے میرے نبی دی شان ہے۔ فرمایا جبرائیل جا میرے سونے نو لیا، میرے سونے نو لے کے تے آنا، تے جدوں میرا سونا عرشاں تے آئے گا، اللہ اکبر یا حی یا قیوم، حضرت جبرائیل نے کیا ہوئے گا پروردگار تیرے نبی نو جگاواں کیویں، تیرے نبی نال مخاطب کیویں ہوواں؟ فرمایا نام نہیں لینا، والضحیٰ کہہ لے، نام نہیں لینا، علم نشرح کہہ لے، پر نام نہیں لینا۔ چم چم کے تلیاں سائیں نو جگایا، چم چم کے تلیاں، چم چم کے تلیاں سائیں
چم کے تلیاں سائنو جگایا اج تینو عرشاں تے رب نے بلایا چم چم کے تلیاں سبحان الذی توجہ کرنا میرے آقا نے کیا ہوئے گا پروردگار موسیٰ نے تور تے آنا ہوئے تے تو کہنے فخلانا علیک موسیٰ تو تور تے آن لگے اپنیاں جتیاں لا دے اے جوڑے لا دے اے اپنے نالین لا دے ربا میں تے آسمانہ تو پار ہونا ہے میں تے عرشہ تو پار ہونا ہے میں تے سدرۃ المنتہا تو بھی پار ہونا ہے اے میرے پروردگار موسیٰ نے تور تے آنا ہوئے تو جتیاں لوا دینا ہے ربا میں تے بڑی دور ہونے دس میں اپنیاں جتیاں اتار دیا خان پور دے رہن والے ہن طالب علم دا جملہ ضائع نہ کرنا مشیت نے کیا ہوئے گا اے میرے محبوب تو اپنی جتیاں دی اتارن دی گل کرنے جتی تے میں تیرے بلال دی کعبے دی چھت تے چڑھن لگیا نہیں سی لین دیتی تاکہ کائنات دا عقیدہ بن جائے کہ جس آقا دے غلام دی نشان ہے پھر اس غلام دے آقا دا کنا مقام ہوئے گا میں گزارش کر رہا سا ربا تیرے نبی دیا یاران دی خصیت ہدایت کی میں مشیت نے کیا ہوئے گا جدو نبی دی صحبت دے وچ نبی دے یارا جاندے نے ان کے دربار اقدس میں جب بھی کوئی غم زدایا گیا تشی ناکام آ گیا غم غلط ہو گئے معصیت دل گئی مغفرت یافیت کا پیام آ گیا جب نبی دے یار آ گئے میرا اعلان کرنا الذین یؤمنون بالغیب جدو نبی دے یار آ گئے میرا اعلان کرنا وا نبی دیا یارا دی اینی شان ہے اینا دا اینا مقام ہے اینا دی اتنی عظمت ہے اللہ اکبر یا حی یا قیوم اینا اللہ نو نہیں دیکھیا پھر بھی ایمان رکھ دینے جنت نو نہیں دیکھیا پھر بھی ایمان رکھ دینے تے میں رب اگے بڑھ کے اعلان کرنا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا میں ایمان دا معیار مقرر کیتا ہے جڑا میرے نبی دے صحابہ دا سارے سبحان اللہ کہو تے میں اگلی گل کرا توجہ کرنا میں بڑا خوش نصیب مینوں ہدایت مل گئی میں بڑا خوش نصیب بڑا بختہ والا توجہ کرنا تے میں کس میں ہدایت نو پوچھیا کہ میرے نصیب کے تو مینوں مل گئی تے دسنا تیرے نصیب کی نے تے ہدایت بھی بول کے کہندی ہوئے گی تیرے نصیب اے کہ میں تینوں مل گئی میرے نصیب اے کہ مینوں نبی دے یار مل چکے نے مینوں نبی دے صحابہ مل چکے نے اللہ اکبر یا حی یا قیوم توجہ کرنا اللہ دا قرآن کہندے نبی دے یاراں دی نشان ہے کہ میں رب اعلان کرنا وا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی ربا جدو امتحان لیا تے رب کہندے امتحان تو بعد پھر میں جدو سرٹیفکیٹ دیتے میں سندائیں عطا کیتیاں تے میں رب اعلان کرنا وا ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک
دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا او مستانے محمد دے میں مستانہ صحابہ دا کانپور دے رہن والے میں ساریاں گلاں چھڈ کے تیری چولی دے وچ اپنی گفتگو دا خلاصہ رکھنا چاہنا اللہ دا قرآن کہندے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ میں گل مکدی مقامہ میں کہ ربا نبی دے یاراں دی شان کیے فرمایا خانپور دے مجمع نو سمجھانا نبی دے سارے صحابہ دی بڑی شان ہے اے جڑے گھوڑے تے بیٹھ جاندے نے او گھوڑا بڑی شان والا اس گھوڑے نو جڑے پیر لگے ہوئے نے او پیر بڑی شان والے انہاں پیراں نال جڑے کھر لگے ہوئے نے او کھر بڑی شان والے میں رب اعلان کرنا وا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا نبی تے سارے صحابہ تے بڑے اونچے نے میں رب اعلان کرنا وا نبی دے یاراں دے کوڑے دے پیراں دے کھراں دے وچوں نکلیاں ہوئیاں اگ دے چنگیاریاں دیاں میں رب قسماں کھانا تاکہ کائنات دا عقیدہ بن جائے کہ رضی اللہ عنہم ورضوا عنہ میرے نبی دا ابو بکر بھی جنتی ہے میرے نبی دا عمر بھی جنتی ہے میرے نبی دا عثمان بھی جنتی ہے میرے نبی دا علی بھی جنتی ہے میرے نبی دا حسن بھی جنتی ہے میرے نبی دا حسین بھی جنتی ہے میرے نبی دا بلال